گوہر عظمت و عرفان اٹھا رکھا ہے، ایک ذیشان نے ذیشان اٹھا رکھا، ایک ذیشان نے ذیشان اٹھا رکھا۔ آپ نے ایک مصرع پڑھا بہت خوبصورت تھا، لیکن شاید یہ پہنچ تو نہ سکے، لیکن قریب ہے، پوری توجہ رکھیے گا۔ ایسے کعبے نے اٹھایا ہے علی کو عاجز ہے، جیسے سرکار نے قرآن اٹھا رکھا، جیسے سرکار نے قرآن اٹھا رکھا ہے، جیسے سرکار نے قرآن اٹھا رکھا ہے۔ ویکھو تے صحیح، ویکھو تے صحیح، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، جڑا خوش بیٹھا ہاتھ اونچا نعرہ ہے علی، کعبے وچ آیا علی، علی ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، علی ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، زمین و آسمان خوش تھے علی مولا کی آمد پر، مکان و لامکان خوش تھے علی مولا کی آمد پر، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، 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 ابو طالب کی آنگن میں ولایت کا می اترا، ابو طالب کی آنگن میں ولایت کا امی اترا، سلاسل آستاں خوش تھے علی مولا کی آمد پر، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، علی ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، علی ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، گھر جنوں دے دتا، گھر جنوں دے دتا، ڈاکٹر صاحب لین کے توجہ کرنی ذرا، گھر جنوں دے دتا، گھر جنوں دے دتا، گھر جنوں دے دتا، اپنا جلی، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، ویکھو تے صحیح، کعبے وچ آیا علی، او سن لئیاں جس ویلے آقا دیاں بولیاں، سن لئیاں جس ویلے آقا دیاں بولیاں، مولا علی نے ادو اکھیاں سکھولیاں، مولا علی نے ادو اکھیاں سکھولیاں،
تن نال لگی جدو تن نال لگی جدو آقا دی تلی دیکھو تے صحیح کعبے وچ آیا علی علی دیکھو تے صحیح کعبے وچ آیا علی علی دے سیر جہان پڑھدا زمان مولا دی شان پڑھدا زبان زبردست سوکھی گلے علی دا انگ انگ قرآن پڑھدا دیکھو تے صحیح کعبے وچ آیا علی دیکھو تے صحیح کعبے وچ آیا علی اور وقت نو شارٹ کر دیں آخری شعر دا میں پیش کراں پوری توجہ علی نال عاجز ساڈا تے جہان علی نال عاجز ساڈا تے جہان عاجز علی ساڈا دین تے ایمان پل وچ قسمت پل وچ قسمت کردا بھلی دیکھو تے صحیح کعبے وچ آیا علی اے پیرا وچوں پیر سونا پیر میرا خیبری پنج نعرے پینتنے سوا لکھ نعرہ ہے یقین صاحب دا حکم ہے کہ انہوں نے کوئی مہمان فیصلہ بات ہوا ہے انہوں دا اصرار ہے خواجہ غلام فرید کوٹ میٹھا والے سرکار دو تین شعر پیش کرنے ہیں تے آخری بائی ذیشان اور دا حکم ہے نہ میں اجرا ہر سال سن دن تے اس تو بغیر وہ لان بھی نہیں دیندے تے جان بھی نہیں دیندے انہاں دی محبتاً ویسے یقیناً حاضری ہوگی ایتھے ہی حق بندا سی کہ میں چھڑ دیندا بڑے حساب نال لیکن اج مجبوری ہے نا حکم سبحان اللہ ذرا اونچی